بہت بڑا ظلم ہویا میرے پیر بھائیو. مذمت دے الفاظ بہت چھوٹے ہیں. کسی بھی صورت اسی اپنے مسلمان بھائیاں دا اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے عاشقاں نال اے ظلم جڑا ہویا ہے اے یزید تو بھی ود کے ہویا ہے کہ دسیا جا رہا ہے کہ لاشاں نو آگ لا دیتی گئی جناب. اور ایتھوں تک اطلاعات ہیں کہ جڑے لوگ اپنی لاشاں لمن واسطے جاندے پین انہاں نو بھی گرفتار کر لیندن جا کے. کل میرے کو ایتھے پیر بھائی ایک آیا ہے, بیٹھا بیٹھو بیٹھو, کل میرے کو ایک پیر بھائی آیا ہے اور اس پیر بھائی نے مینوں اپنے ایک عزیز دی اس نے مینوں وکھائی. اس نے آکھیا حضور ہے ویکھو اے ساڈا بچہ شہید ہویا ہے, اسی اس دے پیچھے جا رہے ہیں, اسی انہاں نو رابطہ کرن دی کوشش کر رہے ہیں. جیڑا بندہ ساڈا جاندا ہے کہ سانو ساڈی میت دے دیو, ساڈا جنازہ دے دیو, یہ لاش ساڈے سپرد کر دیو, انہاں نو ہی گرفتار کر لیندن جا کے. یہ کوئی طریقہ بنے ہوئے ہے؟ یہ کوئی انصاف ہے؟ یہ کوئی انسانیت ہے؟ یہ کوئی مسلمانیت ہے؟ یہ اہل ایمان ہیں؟ آج جمعۃ المبارک تے اجتماعی طور تے انہاں دی تباہی دی دعا کرنی, انہاں ظالماں دی تباہی دی دعا کرنی. اللہ تعالی دی ذات سب تو بڑی ہے, اللہ تعالی دی ذات سب تو بڑی ہے, او ہر چیز تے قادر ہے. او انہاں ظالماں نو تباہ و برباد کرے, انہاں نو نیست و نابود کرے. جو ظلم انہاں حضور دے غلاماں تے کیتا, یا اللہ سانو ویکھنا نصیب کر کہ اسی انہاں تے اور انہاں دی اولاداں تے اس طرح دے ظلم ویکھیے, اور اسی کدی معاف نہ کر سائیں حضور دے انہاں غلاماں دا خون, کدی بھی معاف نہ کر سائیں. کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں, یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں. خدا دی قسم جس نے اقبال دے شعر نو چھوڑیا وہ گمراہ ہو گیا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم صلی علی سیدنا و مولانا محمد و عطرتہ بعدد کلی معلوم لک. یا باری تعالیٰ جو کلمات طیبات پڑھے, جو درود و سلام پڑھیا حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر پیش کرنے ہیں, تحفتاً نذرانتاً عقیدتاً. اور آپ علیہ السلام دے طفیل حضور علیہ السلام دے عشقاء جو مرید کے دے اندر دیوانہ وار حضور دی محبت دے اندر حضور دی امت دے غزہ دے معصوم مسلمانہ دی اظہار یکجہتی دی خاطر یا باری تعالی جنہاں نے جامع شہادت حاصل کیتا, او لوگ ساڑے اس تحفے دے محتاج نہیں, لیکن اسی محتاج ہیں کہ اسی انہاں دی بارگاہ تحفہ پیش کریے. اور یا اللہ اسی پیش کرنے ہیں, اس نو قبول فرما حضور دے وسیلے دے نال. اور یا اللہ انہاں دے درجات جو کہ پہلے ہی بہت بلند ہیں انہاں دے اندر مزید بلندی عطا فرما. آج اسی انہاں دے واسطے دعا کر دے پے ہیں, یا اللہ پاک کرم فرما, انہاں دے صدقے ساڑے تے کرم فرما. پنجتن پاک دا صدقہ, حضور خواجہ صاحب دا صدقہ, حضور غوث پاک دا صدقہ, مجدد پاک دا صدقہ, یا باری تعالیٰ میرے خواجہ دائم الحضوری پاک دا صدقہ, میرے حضور خواجہ سید شبیر احمد شاہ قصوری اور آپ دے اولاد پاک دا صدقہ کرم فرما, کرم فرما, کرم فرما, کرم فرما. سب دکھ جو لے کے بیٹھے ہیں, سب پریشانیاں جو لے کے بیٹھے ہیں, سب غم جو لے کے بیٹھے ہیں, سب ادھوری خواہشات اور پریشانیاں جو لے کے بیٹھے ہیں, انہاں دے صدقے کرم فرما, سب خیر فرما دے میرے مولا. اور انہاں ظالماں نو برباد فرما, انہاں ظالماں نو تباہ و برباد فرما. جو انہاں یزید تو ود کے ظلم کیتے
میرے مولا کریم انہاں نال اور انہاں دے سارے انہاں دے پیروکاراں نال سانو میرے مولا کریم اوہی کچھ جو انہاں کیتا او انہاں دے نال ہومنا ویکھنا نصیب فرما، اور میرے مولا کریم کرم فرما۔ انہاں نو ذلت و رسوائی انہاں نے اپنے واسطے خریدی ہے، خود انہاں واسطے ذلت و رسوائی دنیا و آخرت دے وچ لکھ دے میرے مولا، کرم فرما کرم فرما۔ گناہگارم سیاہ کارم شفاعت یا رسول اللہ، خراب و خستہ و خارم شفاعت یا رسول اللہ، ترا ثانی نہ شد پیدا نہ در دنیا نہ در عقبہ، تو ہی در گراں یکتا شفاعت یا رسول اللہ، شہاب کس نوازی کن طبیبہ چارہ سازی کن، دوائے درد عیسیانم شفاعت یا رسول اللہ، کسوری راہ حضوری کن دوائے درد دوری کن، دلم تاریک نوری کن شفاعت یا رسول اللہ۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحابہ اجمعین۔